رب العالمین قرآن اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ سبحان اللہ سبحان اللہ۔ اب ویکھ لو میری اپنی گل ہوئے تے انکار بندہ کر سکتا ہے، رد کر سکتا ہے، جھٹلا سکتا ہے۔ آقا علیہ السلام دے ذات اللہ قرآن نازل فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ جگاں دے پیر علیہ السلام دیاں واریاں آئیاں اللہ ذوالجلال فرما رہے نے میں پیارے پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا ہے تو آڈیاں جانا دے وچوئیں پیارے پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر جلوہ گر ہوئے نے آقا علیہ السلام تشریف لے آئے نے عزیز علیہ ما عنتم آقا علیہ السلام آئے نے پیارے پیغمبر علیہ السلام حریص بن کے آئے نے لوگاں دا لالچ لے کے آئے نے۔ آج لفظ لالچ بڑا بدنام ہو چکے ہے، فلاں بندہ دولت دا بڑا لالچی ہے، بدنام کر دیتا ہے اس لفظ نو۔ پیارے پیغمبر علیہ السلام آئے نے تے لوگاں نو جنت وچ لے جان دا لالچ لے کے آئے نے، لوگاں نال پیار کرنا واسطے آئے نے۔ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ آقا علیہ السلام آئے نے رب کہہ رہے نے تہاڈیاں جاناں دے وچوں انساناں دے وچوں آقا علیہ السلام آئے نے اور انداز کتنا پیارا تے نرالا تڑپ جایا جے کھل کھلا جایا جے لہلا جایا جے فرمان دے نے کون آیا جدے آیا او کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ ہونتے ویکھ لو آقا علیہ السلام دی عظمت دا تذکرہ ہویا ہے، اللہ نے لیٹ بھی بھیج دیتی ہے، ذرا خوش ہو کے کہہ دیو سبحان اللہ۔ اللہ تو آڈا پیار تو آڈیاں محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ کون آیا جدے آیا فیصلہ بادیو سن کے لے جایا جے کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں کھڑے نے پھول اتے کلیاں کھڑے نے پھول اتے کلیاں ہزاراں مسکرا پئیاں سبحان اللہ کھڑے نے پھول مدنی دے بڑی خوش بخت سے ڈاچے سواری
حلیمہ ہاتھ جدو آیاں حلیمہ ہاتھ جدو آیاں مہارا مسکرا پیاں حلیمہ ہاتھ جدو پھڑیاں حلیمہ ہاتھ جدو پھڑیاں مہارا مسکرا پیاں اوے کون آیا جدے آیا کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھول اتے کلیاں کھڑے نے پھول اتے کلیاں ہزاراں مسکرا پیاں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا ہے جگان دے پیر علیہ السلام فکر لے کے آئے نے اپنے نے تے جہنم تو بچ جانے بیگانے نے تے جہنم تو بچ جانے چھوٹے تے جہنم تو بچ جائے بڑھائے تے آقا علیہ السلام فکر لے کے آئے نے جنت دا حقدار بن جائے اوے اپنے نے تے پاویں بیگانے نے جہنم تو بچ کے تے اللہ دے جنت دے حقدار بن جانے امیران دی آقا فکر لے کے آئے نے غریبان دی فکر لے کے آئے نے چھوٹے دی فکر لے کے آئے نے بڑے دی آقا فکر لے کے آئے نے مردان دی تے عورتان دی آقا فکر لے کے آئے نے امیران دی تے غریبان دی فکر لے کے آئے نے اوے وزیران دی تے بادشاہاں دی آقا علیہ السلام فکر لے کے آئے نے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آقا علیہ السلام آئے نے اور او بھی ویلا آیا نا کنج فکرہ آقا علیہ السلام ہے اینا امت والے آندے جنت دے داخلے واسطے کرن ڈینے پیارے پیغمبر علیہ السلام دا چچا ابو طالب جیڑا ہے نا پیار بڑا ہے محبت بڑی ہے چاچا اپنے پتی جینل بھی بڑا پیار کر دے آقا علیہ السلام نے وکھے آئے چاچا ابو طالب آخری ساماتے وے تے چاچے دے کول آقا علیہ السلام بیٹھے نے اے میرے چاچا جی کلمہ پڑھ لو تے رب دے دربار دے اندر میں بطور دلیل دے پیش کر دے مانگا اللہ میرے چاچے نے جاندیاں کلمہ پڑھ لے آئے تے ابو جال اینڈ کمپنی میں کولی بیٹھے نے کہاں لگے ابو طالب ویکھی جاندیاں کیتے پیو دادے دے دین نو نہ چھڑ جاویں تے چاچا کہاں لگا اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم تیرا دین سارے دینوں نالو آل ہے میں مننا ماں
لیکن میں پیو دادے دے دینوں نہیں چھڑنا چاہتا، چاچے دی قسمت دے اندر ایمان لے آنا نصیب نہ ہویا، بغیر ایمان دے چلا گیا چاچا۔ آقا علیہ السلام بڑے فکر مند نے، اینا پیار کرنا والا چاچا۔ آقا علیہ السلام ویکھ لو چاچا جتھے اپنے پترانو سینے لگان دا ویلا آوندا سی، عید دے موقعاں تے خوشیاں غمیاں دے موقعاں تے چاچا اپنی اولاد نو پیچھے ہٹا کے اپنے پتیجے نو سینے لگا لیا کردا سی۔ آج چاچے دے جان دا آقا علیہ السلام نو بڑا دکھے، فکر لگ گیا کہ اللہ نے جہنم دا بالن بنا دینا ہے۔ رب نے قرآن نازل فرما دیتا ہے، سونے ایویں فکراں کرن ڈے جے، انک لا تہدی انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ سونے جنوں میں چاہواں ہدایت انہوں مل سکتی ہے، جنوں تسی چاہو انہوں ہدایت مل سکتی۔ آقا علیہ السلام فکر لے کے آئے نے، سارے جنت دے حقدار بن جانے، سارے پڑھ لین لا الہ الا اللہ۔ ایک رات نا آقا علیہ السلام نو امت دی کنی فکر لگی ہے، چودھری امجد صاحب، بھائی فیصل صاحب، آقا علیہ السلام نو کنی امت دی فکر ہے تے امت دا کتنا درد ہے۔ آقا علیہ السلام کرن ڈینے ایک رات دیاں تاریکیاں ویلے جگاں دے پیر علیہ السلام نالے روئی جاندے نے، اکھاں چوں آنسو بہا رہے نے تے نال آقا علیہ السلام پڑھ دے جا رہے نے، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنہ منی ومن عصانی فإنک غفور رحیم۔ نالا آقا علیہ السلام پڑھ دینے، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ آقا علیہ السلام نالے پڑھن ڈینے تے نال رون ڈینے تے رب جڑے نے آقا علیہ السلام نال کتنا پیار کر دینے۔ آج بچہ رووے ماں چپ کران دیئے، آج بچہ رووے تے باپ سینے نہ لگا لیا کر دائے۔ اوے آج بچے دا دل دکھ دے، استادان دے میرے بیٹے نہ پریشان ہویا کرے۔ آج چھوٹا پریشان ہووے تے بڑا ویران دے میں جو تیرے سر تے موجود آئے۔ عرشاں والے ربا آج تیرے نبی علیہ السلام پریشان نظر آ رہے نے، ماں سر تے کوئی نہیں جیڑی گودے اندر بٹھا کے آکے میرے لاڈلے بیٹے نہ پریشان ہویا کرے، باپ دنیا تے کوئی نہیں جیڑا سینے نہ لا کے
आखे ना पुत्रा परेशान होया कर, मेरे जिउंदियां तेनू गम करन दा कादा फिकर है, एवें परेशान निक्कियां निक्कियां गल्लां तो हो जाना है। उस्ताद मेरे आका अलैहिस्सलाम दा है कोई नहीं जेड़ा आखे मेरे बेटे ना परेशान होया कर। अरशा तो आवाज आ रही है, ए दुनिया जहां दे अंदर जिंदगी बसर करने वालों जिदे सिर ते कोई ना होवे, मैं रब जो है मैं अपने महबूब पैगंबर अलैहिस्सलाम नल प्यार करने वाला जिबरील जा मेरे नबी नू जाके पूछ सोने ओ क्यों रोन डै जे। जनाबे जिबरील नो आका अलैहिस्सलाम फरमांदे ने ये प्यारे जिबरील मैनू ते उम्मत दियां बड़ियां फिकरां लगियां ने, पता नहीं रब ने मेरी उम्मत नल किंज दा सलूक करना है। मैं ते रात दियां तारीकियां वेले दुआ करना वा अल्लाह मेरी उम्मत नो जन्नत दा हकदार बना देवे। रात दे सन्नाटे दे अंदर आका उम्मत दे फिकर दे अंदर परेशान हो रहे ने। जनाबे जबरील रब नू आंदे ने अल्लाह हालां रब सब कुछ जानन वाले ने, पे बतौरे दलील जनाबे जबरील नो रब ने भेजे आए अल्लाह सोने तेरे नबी ते उम्मत दे बारे बड़े ही परेशान ने। रब आंदे ने मेरे प्यारे पैगंबर जी उम्मत दे बारे परेशान ना होया करो, जिवें तुसी मैनू आखोगे मैं रब उवें ही मन लवांगा। क़यामत वाले दिन जिवें आंदे जाओगे मैं रब उवें ही करदा जावांगा। अंदाज कैसा प्यारा ते निराला है, जरा तड़प जाया जे खिलखिला जाया जे। हुक्म कीता जिबरील नो मेरे अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। हुक्म कीता जिबरील नो मेरे अल्लाह सुनिया दे दे जाके मेरे नबी ताई करा राजी उम्मत दे पारों तेनों करा राजी उम्मत दे पारों तेनों वादियां वाला मैं साई। और गल बड़ी प्यारी जे तड़प जाया जे विच वादे दे रह के जो मंगे, विच वादे दे रह के जो मंगे देवा फौरन करा इनकार नाई। विच हशर दे आक से फिकरां वाला, विच हशर दे आख से फिकरां वाला जल्दी बख्श दे मौला उम्मत ताई। आका अलैहिस्सलातु वस्सलाम उम्मत दी फिकर लेके आए ने ते रब ने कुरान नाज़िल फरमा देता है। अल्लाह फरमांदे सोने एवें परेशान होण डै जे वज़्ज़ुहा वल्लैल इज़ा सजा मा वद्दाका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुल लका मिनल ऊला वलसौफा युअतीका रब्बुका फतरदा। ये
پیارے محبوبا میں رب تینو اینا دیواں گا کہ تو راضی ہو جائیں گا والا سوف یعطیک ربک فترضی رب کہہ رہے نے جو منگو گے میں رب تانوں راضی کر کے چھڈاں گا آقا علیہ السلام نو کتنیاں فکراں لگیاں نے سبحان اللہ ویکھیا کہ مکے والے میری دعوت نو جھٹلا رہے نے جگاں دے پیر علیہ السلام ایک دن چل دیا اوقات بازار دا نا میلہ جہا لگا ہے میلے دے اندر پیارے پیغمبر علیہ السلام چلے گئے نے ایک نو دعوت دے رہے نے کدی کسے دکان تے جاندے نے کدی کسے دی دکان تے جا رہے نے آندے نے قولو لا الہ الا اللہ کلمہ پڑھ لیتے جنت دا حقدار بن جائے اینجنا سامنے اکھاڑا لگ گئے تے اس کھاڑے دے اندر ایک نوجوان پہلوان ہے انہیں تیل شیل ملے ہے تے کشتیاں کردہ نظر آ رہے ہیں پیارے پیغمبر علیہ السلام دے کول چلے گئے انہیں ویکھیا جے کنی فکر ہے آقا علیہ السلام آندے نے اوے رکانا تو تے میرا بچپن دا یار ہے تو تے میرا دوروں نیڑوں رشتہ دار بھی لگنے آقا علیہ السلام فرماندے نے تو کی بن گیا ہے آندہ میں پہلوان بن گیا ہوں آقا علیہ السلام نو پوچھ دے سونے تسی کی بن گئے ہو جگاں دے پیر علیہ السلام فرمان دینے اوے رکانا تو پہلوان بن گیا ہے میں رب دا نبی بن گیا ہوں پہلوانی کسب نال مل دیئے نبوت رب دے فضل نال ملیا کر دیئے آقا علیہ السلام فرمان دینے اور رکانا میں دعوت لے کے آیا کلمہ پڑھ لے مسلمان بن جا کہنے لگا میں پیو دادے دا دین چھڑ دے ملک ایوب صاحب ہے والا ایمیں میں پیو دادے دے دینوں چھڑ دے میں آقا علیہ السلام فرمان دینے نہیں رکانا ہے منو تیری بڑی فکر لگی ہے کیتے جہنم دا بالن نہ بن جائے پہلوان سی نا پھر ہے بھی نوجوان سی کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم جے کلمہ پڑھانا چاہندے جے نا میرے نلاؤ پہلا کشتی کرو جے منو ٹھا لویں گرا لویں پھر میں کلمہ پڑھ کے مسلمان بن جاواں گا منو پہلا گرا آقا علیہ السلام فرمان دینے روکانا کنج دیاں گلاں کرنڈے آئے میں گران نہیں آیا میں تے ڈگیاں نو اٹھان واسطے آیا ماں تو آنا منو گرا میں گران نہیں آیا میں تے ڈگیاں نو می چکن لئی آیا میں زدی پہ آگے آندہ نہیں پہلا کشتی کرو جیت جاؤ گے گرا دے وہ گے ٹھا لو گے تے پھر میں تو اڈی گل من لوانگا آقا علیہ السلام سوچ دینے اوے رکانا میں کشتیاں کرن لئی نہیں آیا میں تے دعوت دین لئی آیا میں تے پھر خیال آیا فکر پیدا ہو گئی جے اے دے نال کشتی کیتے آئے کلمہ پڑھ لوے محمد نوے سودا مہنگائی کوئی نہیں آقا علیہ السلام فرمان دینے چل پھر آ کہنے لگا چلو آ جاؤ میدان دے اندر کھاڑے دے اندر آ جاؤ آقا علیہ السلام نے ہاتھ آگے بڑھایا ہے کہنے لگا اے کپڑے ایسا نہیں آقا علیہ السلام فرمان دینے میں نبیاں تے شرم و حیا دا پہ کراں یہ تھے اپنے کھلاڑیاں دے ذرا لباس تے تکیا کرو کچھے پائے نکراں پا کے اور جناب میدان دے اندر نظر آ رہے نے
شرم و حیا دا جنازہ نکل گیا ہے. پیارے پیغمبر علیہ السلام اپنا ہاتھ اگے بڑھان دینے. رکانا دا صرف ایک ہاتھ ہی بڑھان دا جے. آقا علیہ السلام فرمان دے ہونگے اوے رکانا تینوں اس ہاتھ دا پتہ ہی نہیں ہے. ہاتھ دی قدر پوچھنی آتے 14ویں رات دے چن کو لو پوچھ لے. اس میرے ہاتھ نبوت والے دی قدر پوچھنی آئے. ابو ہریرہ دی ماں کو لو پوچھ جی دے واسطے میں رب دے نبی نے ہاتھ چکے سانے. اینج ہاتھ اگے بڑھایا ہے. رکانا نو نیچے لٹا دیتا جاندہ ہے. تے رکانا نا آندہ ہے ذرا داجیا لگ گیا ہے تے دوبارہ او میرے نال کشتی کر لاؤ. آقا علیہ السلام دیاں اکھاں ڈول جاندیاں نے. کہاں لگے ہوئے غلط بیانی نہ کر تو آنے دال آلے آجے. میں دالاں نہیں آیا. میں تے دال نکیا ہوندیاں اپنے ویر نو نہیں سی لایا. آج کے میں دال آ سکنا مائے. میری ماں حلیمہ نے ایک پاسے دودھ پلایا. ادھر پلا کے تے کھبے پاسے پلانا چاندی سی. میں دوجے دودھ نو منہ تک لانا گوارا نہیں سی کیتا. ادھر میرے ویر دا حق. آقا علیہ السلام نے تے نکے ہوندے آمی اپنے ویر دا حق نہیں جے کھادا. آج پرا پرا دا حق مار دا نظر آ رہے آئے. آج پرا پین دے حق کھاندے نظر آ رہے نے. آندہ ذرا داجہ لگے کہاں لگا دوبارہ آؤ کشتی کرو. 100 بکریاں میں بطور انعام دے دیوانگا. آقا علیہ السلام نے پکڑے آتے پھر زمین تے سٹ دیتا ہے. کہاں لگا تیجی وری آؤ نا 100 بکریاں اور دیوانگا. آقا علیہ السلام نے تیجی وری پکڑے آئے تے زمین تے لٹا دیتا ہے. ہن زمین تے لیٹے آئی آندہ اشہد اللہ الہ. اوچی پڑھ لو لا الہ. او لیٹیا پڑھی جانڈیا تُسی بیٹھے نہیں پڑھنڈا. پڑھ لو لا الہ. کلمہ پڑھے آتے آقا علیہ السلام دا پروانہ بن جاندہ ہے. اور کیوں نہ کلمہ پڑھ دا ہے. آقا علیہ السلام فکر لے کے آئے نے عزیزن علیہ ما انتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم. جگاں دے پیر علیہ السلام ویکھ لو امت والیاں دی کنی فکر کرن ڈے نے. ویلا گزردا آ جا رہے آئے. ویلا لنگ دا جا رہے آئے. ویلا او بھی پھر آ گیا. پیارے پیغمبر علیہ السلام ایک دن صحابہ نو کہن لگے میرے او صحابی او یہودی دا نوجوان بیٹا ایک میرے کول آ کے بیٹھیا کردا سی. ساڑیاں گلاں باتا سنیا کردا سی. میرے نل پیار بھی بڑا کریا کردا سی. 2-4 دن ہو گئے نے نظر کیوں نہیں آ رہے. آقا علیہ السلام نو دسن والے دس دینے اللہ دے نبی جی او نوجوان یہودی دا بیٹا تے بڑا ہی بیمار ہے. آقا علیہ السلام فرمان دینے اے میرے او صحابیو یہودی دا بیٹا بیمار ہے تے چلو جا کے او دا پتہ کر کے آئیے. کیسے پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو یہودی دا بیٹا تے فکر لگی ہے. چلو جا کے او دا حال چال پوچھ کے آئیے. آج سکا پرا سکے پرا دا دروازہ سویرے بازار وچوں لنگ کے ٹر جاندا ہے. اے دا پرا بیمار کدی پتہ کر کے نہیں آیا ہے. بہنا بیمار نے تے حال چال نہیں کدے
پوچھے آئے اپنا بڑھا باپ کمرے دے اندر بیمار بیٹھا ہے تے نوجوان روزانہ دروازہ لنگ دیتے اپنے کمرے وچ داخل ہو جاندا ہے وڈیرا بیمار باپ تیریاں آونیاں جانیاں ہی پیا ویندا ہے کدی بیمار باپ دے کول بہ کے دل دیاں گلاں نہیں ہو کیتیاں اپنے وڈیرے ماپیاں دے دکھڑے کدی نہیں ہونا سنے اللہ دی قسم اینا وڈیرے ماپیاں کول کدی کلیاں بہ کے اینا دے دل دیاں گلاں سنن واسطے بیٹھے آ کر اینا دے دل دی حسرت جیڑی ہے او بھی تے ذرا تکیا کرنا ہے اے اپنا بال نکال لیندے نے اپنے پتراں نال پیار کر دے نظر آوندے نے بڑھے ماپیاں کول بھی جا کے بیٹھے آ کر واہ پیارے پیغمبر علیہ السلام جی تواڈی عظمت تو صدقے جاواں ایک یہودی دا بیٹا ہے تے آندے نے تیاری کر لو جا کے او دا پتہ کر کے آئیے سبحان اللہ سبحان اللہ ایتھے خیر نال ساڈا حال اے بن گیا ہے اسی آنے ہاں میری تنظیم دا بندہ نہیں یہ تے مسلم لیگ دا ہے یہ پی ٹی آئی دا بندہ ہے میں ہمیں دا پتہ کر کے آواں توبہ اللہ میری توبہ ہن ذرا قریب آ جاؤ آج کئی کملے آندے نے ہے مسلک ایک کے اہل حدیث او بھی اہل حدیث ہے دجا بیمار ہون والا او بھی اہل حدیث ہے یہ آندہ ہے میرے گروپ دا نہیں میری تنظیم دا نہیں اے مرکزی جمعیت ہے اے جمعیت اہل حدیث ہے میں یہ دا پتہ لینے واسطے نہیں جانا توبہ اللہ میری توبہ ممبر رسول تے کھڑا میں فیصلہ بادیو ایسے الفاظ بھی میں سنے نے کئی ایسے کملے نے وہ آندے نے یہ فلانی تنظیم فلانے گروپ دے فوت ہو گیا میں ایدہ جنازہ پڑھنے واسطے نہیں جاواں گا اے ساڈا تقوی رہ گیا اے مسلمانی رہ گئی ہے بھی اہل حدیث ہے لیکن میرے گروپ میری تنظیم دا نہیں اور سونے کل رب دے دربار دے اندر جائیں گا کہ کیڑا منہ لے کے جائیں گا پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو یہودی دا بیٹا ہے تے او دی تیمارداری واسطے چلے گئے نے جگاں دے پیر علیہ السلام دے کول کھلوتے نے باپ یہودی بھی کولی ہے آقا علیہ السلام ویندے نے آخری ساہ لینڈے آئے جگاں دے پیر علیہ السلام نو فکراں پہ گئیاں نے کتے کلمہ پڑھن دے بغیری دنیا تو نہ چلا جائے آقا علیہ السلام فرمان دینے اے پترا اوے نوجوانا کلمہ پڑھ لیتے مسلمان ہو جائے اے نوجوان اپنے یہودی باپ وال نظر مار دے اشارے دے اندر بولے آتے جاندہ کوئی نہیں پوچھ دے ابو جان کراں تے کی کراں تے باپ یہودی ہے جدو قسمت ساتھ دین دیا ہونے باپ آندہ میرے بیٹے آن والا جمیں آندہی او میں کر لے انج دے پراؤنے روز روز نہیں آیا کر دے انج دیاں ہستیاں نو خالی نہیں موڑی دا تے نالے باپ آندہ میرے پترا میں تیرا باپ ہو کے او تینوں پیار نہیں دے سکیا جیڑا پیار محمد علیہ السلام نے تینوں دے دیتا ہے آقا علیہ السلام فرمان دینے کلمہ پڑھ لے تے باپ پتر نو کہہ رہے آئے اتے ابو القاسم اے میرے بیٹے ابو القاسم دی اطاعت کر لے تے نوجوان بچہ پڑھ دا جا رہے آئے
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। कलमा पढ़े ते आका दा परवाना बन जांदा है। आका अलैहि सलाम दे चेहरे ते जनाब तबस्सुम खिल जांदा है। प्यारे पैगंबर अलैहि सलाम खुशी दे नाल आंदे ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अनक़ज़हु मिनन्नार। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी सारियां तारीफां उस ज़ात दियां ने जिन्हें मेरी मेहनत फिकर दे नाल इस बच्चे नू कलमा पढ़ा देता ते जन्नत दा हकदार बना देता है। इधर कलमे दे हरफ पूरे होए ने उधर बच्चे दे साह भी मुक जांदे ने पूरे हो जांदे ने। आ वेख लो आका अलैहि सलाम फिकर करन डे ने अज़ीज़ुन अलैहि मा अनतुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। आका अलैहि सलाम फिकर लैके आए ने वेला ओ भी फिर आ जांदा है। जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन बैतुल्ला दे सामने बैठे ने सफा पहाड़ी ते तशरीफ फरमान। अबू जाल नाले आका अलैहिस्सलाम नो गालियां देंदा है ते नाले पत्थर सिर च मार के टुर जांदा है। आका अलैहिस्सलाम दा ये सर मुबारक वे जख्मी हो गया, खून जारी हो जाता है ते वापस टुर गया है। अमीर हमजा रजी अल्लाह ताला अन्हु आका अलैहिस्सलाम दे चचा जान ने अजे कलमा पढ़ना नसीब नहीं होया। शिकार ते गए ने ते लौंडी आंदी है, वापस आए ने ते लौंडी कोल हो के बह जांदी है। आंदी है वे अमीर हमजा किथे लगे फिर दियो जिदा दिल करदा तुहाडे भतीजे नू मार के टुर जांदा है, जिदा जी करदा गालियां कढ जांदा है। ये अमीर हमजा कह लगे नी लौंडी होया की है। अमीर हमजा दी लौंडी दी अखां डुल जांदियां ने। आंदी है वे हमजा अगर तुहाडे भतीजे दा बाबल जिंदा हुंदा मैं वेंदी कोई उंगल दा इशारा ही करके टुर जांदा, कोई गाली कढ़ के चला जांदा। कह लगे नी लौंडी होया कि ये दसते सही ना। आंदी है अबू जाल तेरे भतीजे दा सिर फोड़ के चला गया है, पत्थर मार के चला गया है। ते अमीर हमजा दिया किस्मतां जागन लगियां ने। गुस्से दे अंदर आ गए, सीधे अबू जाल दे कोल चले गए ने ते जाके आंदे ने अबू जाला मेरे भतीजे नू मारे आइए। कमान ओदे सर विच मार देंदे ने ते ओदा सिर फाड़ के ते आका वापस आए ने। आका ए अमीर हमजा वापस आका अलैहिस्सलाम दे कोल आए ने ते आके वेंदे ने मंदर बड़ा अजीब बन गया है। दिल दे अंदर हसरतां ते आउंदियां होणगियां, दिल दे अंदर ऐ ते मौके ने जदों अपने आदियां यादां सताया करदियां ने। दिल दे अंदर ख्याल ते आउंदे ने ना अज मेरे वीर हुंदे मेरियां बावां बन जांदे, अज मेरे सिर ते मुहब्बतां करन वाला बाबल हुंदा ते मेरा सहारा बन जांदा। आका अलैहिस्सलातु वस्सलाम दियां बेटियां अपने बाबल दे जख्मां ते मरम पट्टियां करन डईयां ने ते सैयदा फातिमा नाले रोन डईयां ने ते नाल आंदियां ने अब्बू जी इन्हां नू कुछ ना आखिया करो, जो कहना होवे सानू कह लिया करो।
اسی تواڈی گل منویں تے لواںگیاں پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میریو شہزادیو حق دیاں گلاں دسنا تواڈے بابل دیاں مجبوریاں بن گئیاں نے امیر حمزہ کو لا کے بہ جاندے نے اے میرے بھتیجے خوش ہو جان اے میرے چاچا جی کیڑیاں خوش خبریاں سنان ڈے جے چاچا کہن لگا اے میرے بھتیجے میں تیرا بدلہ ابو جال کو لو لے کے آ گیا آقا علیہ السلام نے نبوت والا چہرہ چکے آئے اپنے چاچے وال ویندے نے پہ کہن لگے اے میرے چاچا جی اے تے تو انو پتہ یہ میں بدلے لے کے تے خوش نہیں جے ہویا کردہ امیر حمزہ حیرانی رہ جاندے نے آج لوگ آندے نے کو بدلہ لین والا ہوئے اے میرے بھتیجے کیوں نہیں راضی آقا علیہ السلام فرماندے نے جے انج تے پاویں سارے کافرانو مار دے اے میرے چاچا جان انج تے پاویں سارے کافرانو مار دے میں نہیں راضی پاویں مکہ اجاڑ دے اور منو جے راضی کرنا کلمہ پکار دے ایک گل سن کے ہوش کھلی سردار دی چوک مدینے والے احمد مختار دیے انہیں چاچے نے سنیا کہ ایک کلمہ پڑھن واسطے فکران کرن ڈینے تے چاچے دے مقدر جاگ پہنے فرمان دینے جے انجی تو راضی میری اکھان دے تارے آئے پھر کلمہ پڑھا دے منو رب دیا پیارے آئے جے انجی تو راضی میری اکھان دے تارے آئے پھر کلمہ پڑھا دے منو رب دے پیارے آئے سرور پڑھایا کلمہ نعرہ مومنان مارے آئے لا الہ والی بولی سینے نو ٹھار دیے پیارے پیغمبر علیہ السلام فکر لے کے آئے نے عزیزن علیہ ما انتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم جگان دے پیر علیہ السلام میں خلو کنی فکر کرن ڈینے امت والے آندے پیارے پیغمبر علیہ السلام میں آج مکہ فتح ہو گیا تے جگان دے پیر علیہ السلام میں جو بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھے نے آن والا ہبار آیا ہے اللہ دے نبی جی میں ایک مسئلہ پوچھنا چاہنا مائے سنے کہ آج تو آڈے کل جیڑا بھی آؤندہ ہے معافیاں دے اعلان کر دے نظر آ رہے ہو ہاں آن والے آئے ایتھے جیڑا بھی آئے گا معافیاں مل جان گیاں ہے بار کہن لگا ہے اللہ دے نبی جی اگر تو آڈی بیٹی زینب دا قاتل ہے بار بھی آ جائے کیا انہوں میں معافیاں مل جان گیاں آقا علیہ السلام نے اپنا نبوت والا چہرہ اوپر اٹھایا ہے اے آن والے دے چہرے نو تکنڈے نے جگان دے پیر علیہ السلام فرمان دے نے کہ آ تو ہے بار
رہی ہیں اے ویکھ لینا یہ بار ہووے جدے بارے آقا علیہ السلام فرماندے نے اے میرے او صحابیو اونے میری بیٹی دن پیڑ وچنے دے مارے نے اونے میرے دل نو بڑا دکھ پہنچایا ہے بڑے صدمے پہنچائے نے آندے نے نہ جدیاں بیٹیاں دکھی نے او دا جگ دکھی بن جایا کردائے جدی تی سکھی ہے او دا جہان سکھی بن جایا کردائے ہے آن والا ہے بار آقا علیہ السلام فرمان دینے اے بار تو منو بڑا دکھ پچایا ہے تیرے بارے میں اپنے پروانے انو کہہ دیتا ہے اگر ہے بار بیت اللہ دے غلاف نل بھی چمٹیا نظر آوے اوتھے بھی انو قتل کر دے آجے اے بار چل آگے میرے سامنے تے میں تے فکر یہ لے کے آیا ماں ہر بندہ جنت دا حقدار بن جائے اے آگے آئے جا میں معذرت قبول کر رہا ماں پر ایک گلی آج دے بعد میری آنکھاں دے سامنے نہ آیا کریے جدو میرے سامنے آئیں گا منو اپنی شہزادی بیٹی زینب یاد آ جایا کرے گی میرے سامنے نہ آیا کریے کلمہ پڑھ لیتے مسلمان ہو جائے عزیزن علیہ ما انتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم پیارے پیغمبر علیہ السلام دنیا دے اندر آئے نے کائنات دے اندر آئے نے تے لوکاں دا درد لے کے آئے نے فکران لے کے آئے نے جے دنیا تے زمین تے نے آقا علیہ السلام امت دی فکر کرن دے نے تے جے ستا سمانا تو اتے گئے نے نا اپنے رب نال ملاقات ہو جاندیاں نے رب نال گلاں باتاں ہو رہیاں نے رب کہہ رہے نے پیارے ہو میراج تے آئے ہو تے کی لے کے آئے ہو آقا علیہ السلام فرمان دینے التحیات للہ والصلوات والطیبات آقا علیہ السلام فرمان دینے میرے والو تین تحفے قبول فرما لو میرے بدن دیاں عبادتاں تیرے لئے زبان دیاں عبادتاں تیرے لئے مالی عبادتاں تیرے لئے پھر رب کہہ رہے نے السلام علیکم ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ پیارے ہو تو آڈے تے سلامتی ہووے رحمت ہووے تے برکت ہووے آقا علیہ السلام ستا سمانا تو تے گیانے تے امت دا اوتے بھی فکرے آقا علیہ السلام فرمان دینے اللہ یہ تے میرے واسطے سلامتیاں نے تے میری امت کدھر گئی ہے رب کہہ رہے نے السلام علینا السلام علینا وعلا عباد اللہ الصالحین آوے خلو ستا سمانا تو تے جا کے بھی آقا علیہ السلام امت دیاں فکران کرن ڈینے تے جے قیامت دا دن آئے گا نا جگان دے پیر علیہ السلام ہر نبی رب بے خلو رب نفسی پکار رہے ہونگے تے پیارے پیغمبر علیہ السلام رب امتی یار جدن کوئی کسے دے کم نہیں جے آوے گا او دن آقا علیہ السلام نو اپنیاں فکران نہیں ہے او دن میں امت دیاں فکران لگیاں ہونگیاں رب امتی اور بابا جی سمسام تڑپ جان دینے اللہ جتھے ہو تیرا ولی لیٹے ہو دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما
وہ اپنے رنگ دے اندر بیان کر گیا نے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی ترتی ایک پاسے سارے جگ دی ترتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے اور واللیل سے آئی ایک پاسے واللیل سے آئی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے واللیل سے آئی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے او دیاں جگی تم پئیاں نے سن کے پڑھ لے کلمہ کئیاں نے کوئی امتاں دے حق بدعا کردہ کوئی امتاں دے حق بدعا کردہ ایتھے سینے نال لانا ایک پاسے رب نفسی آوازاں ایک پاسے رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضاں ایک پاسے اور سارے جگ دے پاپی ایک پاسے سمسام نمانا ایک پاسے